الرسول اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا أشد حبا لله جو ایماندار ہیں وہ سب سے زیادہ اپنے اللہ سے محبت کرتے ہیں. اول تعریف کراں رب رحمان دی، اول تعریف کراں رب رحمان دی،
ہر ویلے خبر رکھے جیڑا سارے جہان دی روزی نہ روکے ہر وقت کافر نافرمان دی واشان سبحان اللہ سائیں پھر درود لکھاں جگاں دے پیر نوں پھر درود لکھاں جگاں دے پیر نوں رحمت عالم سونے بدر منیر نوں اور نہ ہستی کوئی اور نہ ہستی کوئی اس دے شان دی جوک مدینے والے احمد سردار دی لکھ واری اتروں جے کر زبان نو دعا میں لکھ واری اتروں جے کر زبان نو دعا میں سخن پکیزہ کرام سخن پکیزہ کرام تے موتی پرواں میں اس سونے دیاں صفتاں لائق اج نہ ہواں میں ایڈی عنایت اس تے ایڈی عنایت اس تے اللہ رحمان دی سونے دیاں صفتاں لائق اج نہ ہواں میں سخن پکیزہ کرام تے موتی پرواں میں سونے دیاں صفتاں لائق اج نہ ہواں میں ایڈی عنایت اس تے رب رحمان دی اے ہو جے پیر سارے اے ہو جے پیر سونا سارے جہان دا لا الہ والی بولی جگانو سناوندا کردہ بلند شان اللہ رحمان دی جوک مدینے والے جگاں دے پیر دی میٹھی جئی بولے جے دے کان وچ پے گئی میٹھی جئی بولے جے دے کان وچ پے گئی باز شکاری وانگوں باز شکاری وانگوں دلانوں لے گئی سالاں دے پینڈے کار سالاں دے پینڈے کار دناں وچ تے گئی جوگ مدینے والے احمد سردار دی اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریف کی بریائی وڈیائی حاجت روائی مشکل کشائی اللہ وحدہ لا شریک واسطے خاص ہے درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے قابل قدر اور قابل ذی وقار میرے عزیز دوستوں اور میرے بزرگوں واجب الاحترام واجب العزت میرے
دوستو اور میرے بزرگوں، اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریف کی بریائی تو بعد درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریف تو بعد پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات درود بھیجنے تو بعد قابل قدر اور قابل ذی وقار آج دس قیمتی اور مختصر ٹائم اندر اللہ دی رحمت نال، اس دے فضل نال، اس دی مہربانی نال آج دس قیمتی خطبہ جمعہ اندر اللہ دی توفیق و دی مہربانی نال عرض کرنا ہے کہ محبت الہی دی فضیلت او دا مقام کہ اللہ تعالیٰ دی فضیلت اور اس دی رحمت او دے فضل تے اس دے کرم دی بات ہے۔ سوچ لا اس نے تارے لگی پھر تارے لے دی۔ اللہ دی توفیق نال، اس دی مہربانی نال، محبت الہی دی فضیلت، اس دا مقام کی مسئلہ سکون اللہ تعالی وہ تو تاک کھچیندی رہندی ہے تو بعد میں رہندی بات اور اسی آج دے خطبہ اندر عرض کرنا ہے کہ اللہ تعالیٰ دی محبت الہی دی حیثیت کی ہے۔ اللہ نال جس نو پیار ہو جائے انہوں اللہ کی کچھ عطا کردا ہے، اور مومن دی علامت سب تو زیادہ مومن پیار کردا ہے تے اپنے اللہ نال پیار کردا ہے، اپنے اللہ نال حق بندا ہے کہ جڑا ساریاں نعمتاں اس کیوں مومن بندہ پیار کردا ہے کہ ہر نعمت سانو مالک دے رہا ہے۔ اگے آ اس دے گتے شیلا پیچھے پریشان ہے، اس واسطے مومن پیار کرتا ہے کہ اللہ تعالیٰ سانو ہر دیاں نعمتاں، اللہ تعالیٰ سانو پیدا سانو کرنے والا، رزق سانو عطا کرنے والا، مال سانو عطا کرنے والا، زندگی سانو عطا کرنے والا، بیٹے عطا کرنے والا، بیٹیاں عطا کرنے والا، ہر ایک چیز سب کچھ دین والا کون ہے؟ اللہ۔ تے او اللہ کون ہے؟ قرآن سن لو تو ایمان تازہ ہو جائے۔ اللہ کون ہے؟ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ وہ اللہ کون ہے؟ جس اللہ نے قرآن سن لو ایمان تازہ ہو جائے۔ اللہ کون ہے؟ جس اللہ نے زمین نو ساڑے واسطے فرش بنایا ہے اور آسمان نو بہترین چھت بنایا ہے اور ساڑیاں سونیاں سونیاں صورتاں بنائیاں نے۔ سونیاں سونیاں صورتاں بنانے تو بعد اس مالک نے ساڑے واسطے بہترین رزق دا انتظام فرمایا ہے۔ ذالکم اللہ ربکم
اے تواڈا رب فتبارک اللہ رب العالمین برکت والا تواڈے رب دا نام ہے هو الحی لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین وہ اللہ زندہ ہے اللہ زندہ ہے ایک وقت آئے گا غسی کچھ بھی نہیں سے اللہ مجوسی سارا جہان ختم ہو جائے گا میرا اللہ پھر بھی باقی رہے گا اللہ اکبر اللہ میں بات کر رہے ہیں اللہ دی محبت میرے ویر سب تو وڈی دولت اللہ دی محبت میرے ویر اللہ دی محبت میرے محبوب دے دل وچوں نکالن واسطے مکے دے مشرکاں نے مکے دے کافراں نے ہر جتن لگائے نے پوری کوشش کیتی ہے اے دے دل وچوں اللہ دی محبت نکل جائے کدی انج کر کے تانے دے رہنے کدی شاعر تے دیوانہ کہہ رہنے کدی میرے نبی نو مجنون کہندے نے اور کدی میرے نبی نو جان دیاں دھمکیاں دیندے نے کدی میرے نبی نو ڈراندے نے کدی میرے نبی نو آ کے مختلف انداز کہندے نے اے محمد اگر تو چاہنے مال چاہنے تے سی سارے مکے دے عرب دے جننے لوگ اسی مال جمع کر کے دوارے قدماں چ رکھ دینے آپ فرماندے نے مینوں اینا مالاں دی کوئی ضرورت نہیں اگر تو سی سرداری چاہندے ہو اسی تواڈے سر تے سرداریاں دے تاج رکھ دینے میرے محبوب فرماندے نے نہیں اگر کوئی اچھا رشتہ چاہندے ہو اسی توانو او بھی عنایت کر دینے کیوں اے رکاوٹ بنوا سے لیکن دنیا دی کوئی طاقت میرے محبوب دے دل وچوں اللہ دی محبت کر سکی اللہ اکبر اللہ اگر یہ بات سن میرے ویر ہر ٹائم ہر وقت اللہ نو میرے محبوب اللہ نو یاد کر دینے اپنے مالک دیاں تسبیحاں بیان کر دینے اپنے اللہ دے سامنے جھک دینے رات کے حصہ گزر جاندہ اللہ دے سامنے روئی جا رہنے اللہ دے سامنے جھکی جا رہنے ساری رات یہ میں گزار دے میرے محبوب دے اکھاں وچوں آنسو جاری نے کدی میرے محبوب دے پاؤں سوج جاندے ایک دفعہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے محبوب نو عرض کر دیاں نے سونے تھوڑی دیر تک تسی آرام ہی فرما لیا کرو ساری رات تسی روئی جاندے ہو ساری رات اللہ دے سامنے رکوع اور سجدے چے پیرن دیو آپ فرماندے نے ایشا کہ اللہ نے میرے دینے وڈے نام فرمائے نے کہ میں اللہ دا شکر ادا نہ کراں اللہ اکبر اللہ اور میرے ویر اگلی بات سنو کہ اللہ تعالیٰ نے اپنے مقدس کتاب اندر ارشاد فرمائے اور اپنے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان چوں اللہ تعالیٰ اعلان فرما رہے نے سونے تسی اعلان فرما دے ہو محبوب فرماندے نے قل ان صلاتی و نسکی قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین قل اغیر اللہ ابغی ربا وهو رب كل شيء
آپ فرماندے نے میری نماز میری قربانی، میری حیاتی اور میری موت اللہ واسطے، لا شریک لہو، اودا کوئی شریک نہیں، وبذالک امرت، اے مینوں اللہ نے ایویں حکم فرمایا ہے۔ آگے فرماندے نے قل اغیر اللہ ابغی ربا، کیا میں او دے تو علاوہ کوئی رب بنا لواں؟ آئے ہے کیا قل اغیر اللہ ابغی ربا، کیا او دے تو علاوہ میں کوئی رب بنا لواں؟ رب دا معنی کیے؟ آگے فرمایا وَهُوَ رَبُّ كُلِّ شَيْءٍ، میرا رب ہر چیز دا رب ہے۔ رب دا معنی ہے پالنے والا، رزق دینے والا، میرا رب سارے کائنات نو رزق دینے والا، ہر مخلوق نو رزق دینے والا، میں انساناں نو رزق دینے والا، حیواناں نو رزق دینے والا، جانوراں نو رزق دینے والا، سارے مخلوق نو دے ٹائم تے او دے وقت تے انو رزق دینے والے نو رب کیا جاندہ ہے۔ اللہ اکبر۔ اللہ کون ہے؟ اللہ ہر کافر ہر نافرمانو کفر کرے کوئی شرک کماوے، کفر کرے کوئی شرک کماوے، کفر کرے کوئی شرک کماوے، بند نہ کرے برات کسے دی، حکم کرے شرماوے۔ اللہ کسے نافرمان دی روزی نہیں جے بند کردہ، کسے اے جے میرا رب، کسے کافر دی اللہ روزی نہیں جے بند کردہ، کسے نافرمان دی اللہ روزی نہیں جے بند کردہ، کسے مشرک دی اللہ روزی نہیں جے بند کردہ، وہ رحمان اور رحیم میں کفر کرے کوئی شرک کماوے، تے کسے نہ دور ہٹاوے، بند نہ کرے برات کسے دی، حکم کرے شرماوے۔ میرے ویر میں عرض کرنا چاہ رہے ہیں، جس بندے نو اللہ دی محبت مل گئی گویا کہ اس بندے نو سب کچھ ہی مل گیا۔ اس واسطے آمینہ دے لال ہر وقت ہر ٹائم اللہ دے کولو اس دی محبت ہی سوال کر دینے۔ آپ فرمان دینے اللہ سونے اے میرے محبوب دعا فرما رہنے، اللہم انی اسألک حبک و حب من یحبک۔ اس دعا دا ترجمہ بڑی جامع دعا ہے، آندین اللہ سونے میں نو اپنی محبت عطا فرما دے۔ اللہ میں تیرے کولو تیریاں محبتاں مانگنا۔ کون کہہ رہا ہے؟ ساری کائنات دا سردار تے مانگ کی رہے ہیں، آندین اللہ سونے میں نو اپنی محبت عطا فرما دے اور اپنے پیاریاں دی محبت میں نو عطا فرما دے، اور او عمل جڑے تیرے قریب کر دین، جڑ عمل دے ذریعے میں تیرے قریب ہو جاواں۔ اللہ میں نو اونا عملان دی توفیق عطا فرما۔ اللہ میرے اہل نالو زیادہ، اللہ میری جان نالو زیادہ، اللہ میرے اہل نالو بھی زیادہ، ٹھنڈیاں پانیاں تو بھی زیادہ اللہ میں نو اپنی محبت عطا فرما دے۔ میرے ویر اللہ دیم آج میں دسنا چاہنا، ہر ویلے ہر ٹائم بڑیاں بڑیاں دعاواں کرنا ہے۔ آج میں قیمتی ٹائم اندر اللہ دی رحمت دی توفیق نال آج میں ایک دعا دسنا چاہنا۔ تسیاں اپنے بیٹے کدی اللہ کولو بیٹے مانگ دے ہو، کدی اللہ دے کولو بیٹیاں نہ سوال کر دے ہو،
کدی اللہ کولو رزق دا سوال کردے ہو، کدی اللہ دے کولو مال دا سوال کردے ہو، کدی اپنے فیملی بچیاں واسطے دعاواں کردے ہو، میرے ویر او بھی منگو اللہ دے کولو، کدی محبت دا بھی سوال کریا کر، اللہ دی محبت ہی منگیا کر، کیونکہ اللہ دی ملاقات بہت بڑا اعلیٰ عمل ہے۔ آپ فرماندے نے جیڑا بندہ اللہ دی ملاقات نو پسند نہیں کردا تے اللہ بھی او دی ملاقات نو پسند نہیں کردا۔ صحابہ فرمانے سونیا ملاقات تو کی ثواب ہے، کی مطلب ہے کہ ملاقات ہے، کیا مطلب ملاقات ہے؟ آپ فرماندے نے نہیں، جیڑا بندہ یہ دل اندر اللہ دی محبت اللہ دا پیار ہے تے او اللہ دی محبت مانگ دے، اللہ دی ملاقات مانگ دے، اللہ دی ملاقات اللہ دی محبت اللہ دی شان اللہ اللہ پیار کر دے، اللہ دی محبت دے تے اللہ اس بندے دی ملاقات دی بھی چاہت رکھ دے نے۔ اللہ اپنی محبت نصیب فرما دے میرے ویر، جنہاں نو اللہ تعالیٰ دی محبت دی مٹھاس ملی ہے میرے ویر، اونا خوش نصیبان اللہ نے سارے دنیا دی دولت عطا فرمائی ہے۔ آدسام مینو اللہ دی محبت سب تو زیادہ ملی ہے تے میرے محبوب جناب محمد الرسول اللہ آمنہ دے لال نو سب تو زیادہ اللہ دی محبت ملی ہے۔ اور میں ویکھ لو ابو بکر صدیق نو اللہ دی محبت ویکھ لو، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے اندر اللہ دی محبت دیکھ لو، اللہ دی قدر دیکھ لو۔ ایک ایک صحابی جڑا مینوں یاد آیا اللہ دی محبت وچ سب کچھ قربان کر دیتا ہے۔ اللہ دے بندیاں نے صحابہ نے اللہ دی محبت وچ سب کچھ ہی قربان کر دیتا ہے، اللہ دے رسول دی محبت اندر سب کچھ قربان کر دیتا ہے۔ اللہ اپنی اور اپنے محبوب اللہ سچی محبت نصیب فرما دے، اللہ سچی محبت اللہ عطا فرما دے۔ ہمیشہ دعا کریا کرو اللہ سانو اور اپنے محبوب دی اللہ سچی محبت نصیب فرما دے۔ آپ فرماندے نے جس بندے نو اللہ تعالیٰ نے اپنی محبت نصیب فرما دیتی گویا کہ اس بندے نو سب کچھ ہی مل گیا۔ اللہ ہمیشہ دعا کریا کرو اللہ اپنی محبت نصیب فرما دے۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ انج کر کے مکے دے چوک اندر سولی دین دے اعلان ہو گئے نے۔ میرے ویر دسنا چاہنا کہ اللہ دے پیاریاں نو اللہ دے نال او دے سول نال کنا پیارے، اپنی جان نالوں بھی ود کے اللہ دے او دے رسول نال محبت کر دینے۔ ایسی کر کے سولی دین دا ٹائم قریب آئے ہیں، ایک مشرک اگے ہوئے ہیں، ایک کافر اگے ہوئے ہیں، اگے بڑھ کے آندہ ہے اے خبیب تھوڑی دیر تو پہلے تھوڑی دیر نو تینو سولی دیتا جان ہے، اس کوئی چاہتے ہوئے دس دے تے نال کہندہ ہے انی گل کہہ دے آج تیری جگہ تے اللہ دے نبی ہون۔ آندہ ہے اوہ ظالموں کہو جی بات کر دے ہو، میرے خبیب دیاں ایک جانا نہیں 100 جانا ہون، میں نبی دی محبت دے قربان کر دیا، میں نبی دی شان تے میں قربان کر دیا، اللہ دی محبت میں قربان کر دیا۔ میرے ویر اے بڑی وڈی اعلیٰ شان ہے، اللہ قرآن اندر بیان فرما رہے ہیں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموہا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنَ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي القوم الفاسقین۔
اللہ فرما رہے ہیں سونے محبوبا تسی اپنی زبان چو اعلان فرما دیو اگر تواڈے باپ تواڈے بھائی اور تواڈے باپ تواڈے بیٹے اور تواڈے بھائی تواڈیاں بیویاں تواڈے رشتے دار اور تواڈا اے مال تواڈیاں کوٹھیاں مربے سب کچھ وَمَسَاكِنَ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ اگر انہاں مال دی انہاں بیٹیاں دی رشتے داراں دی محبت میرے نالوں بڑھ گئی تے پھر سمجھ لو حتی یاتی اللہ بے امرین یہاں تک کہ میرے اللہ دا امر اور میرے اللہ دے پکڑی آ جائے معلوم ہویا ہر بندے نو سب تو زیادہ اپنی جان نالوں بھی زیادہ اپنے مال نالوں بھی زیادہ ہر وقت ہر چیز نالوں بندے نو اپنے اللہ نال محبت ہونی چاہیے اللہ اپنی محبت نصیب فرما دے میرے ویر میں عرض کر رہا ہوں او ایسے اعمال اللہ تعالیٰ نے فرمایا ہے کہ او بندے مینوں کنے پیارے نے او بندے مینوں کنے پیارے نے جڑے میرے نال محبت کرنے والے نے اور میرے نال پیار کرنے والے اللہ اپنی سچی محبت نصیب فرما دے اللہ اکبر اللہ ہن او صفات سن لو کیڑے عمل نے کیڑے میرے اللہ نو پسند نے کنہ لوگاں نال پیار کردا ہے قرآن سنو واللہ ولی المؤمنین اللہ مومن پیار کر اللہ سانو ایمان نصیب فرما دے اللہ مومن پیار کر دے نے مومن کون نے جڑے اپنے اللہ دے محبت کرنے والے اور جن انبیاء نے انہوں پیار کرنے والے آسمانی فیتن پیار کرنے والے آسمانی کتاباں پیار کرنے والے آخرت یقین کرنے والے اے ایمان والے نے واللہ ولی المؤمنین مینوں مومن بڑے پیارے نے اللہ سانو مومن بنا دے تے مومن کون نے پلا دوسری صفت سن لو حسین اللہ تعالیٰ نے قرآن دی دولت عطا فرمائیے ہن سن لو مومن کون ہے ایمان والے کون نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون میرے مومن او نے جدوں قرآن سندے نے واجلت قلوبہم جدوں قرآن سندے نے انہاں دے دل ڈر جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زادتهم ایمانا زادتهم ایمانا میرے مومن او نے جدوں قرآن سندے نے انہاں دے دل ڈر جاندے نے جدو قرآن سندے نے انہاں دے ایمان تازہ ہو جاندے نے واللہ ولی المؤمنین انہاں مومناں نو اللہ پسند فرماندے نے اللہ سانو ایمان والے بنائے اور دوسری خوبی ایوی منگیا کر ایمان اللہ دی بڑی وڈی دولت جب تک اللہ زندہ رکھے دعا فرمایا کر اللہ جب تک مینوں زندہ رکھے اللہ مینوں ایمان تے رکھی اللہ جے موت آوے اللہ ایمان تے آئے اللہ ایمان دی حالت میں مینوں سامنے لے جائیں ایمان اللہ دی بڑی وڈی دولت ہے ایمان والوں اللہ پسند فرماندے نے اور دوسری خوبی قرآن کے اندر دوسری خوبی کی ہے ان اللہ یحب المتقین اللہ متقین پیار کر دینے اللہ نو تقوی بڑا پسند ہے تقوی دا کی من ہر چھوٹی وڈے گناہ تو بچ جانا انہوں تقوی کہندے
دیندے نے میرے ویر تقوی میرے رب نوں بڑا پسند ہے ہر چھوٹا گناہ ہر بڑا گناہ اے دا معنی ہے تقوی ہر اللہ دی نافرمانی تو بچ جانے دا نام تقوی ہے میرے ویر دعا کریا کر اللہ سن تقوی نصیب فرمائے ایک وقت آئے جدو سیدنا یوسف نبی تخت بیٹھے نے اپنی قوم نو اپنے دوستاں نو پیغام دیندے نے اوے میرے دوستو اللہ نے جو مینوں مقام عطا فرمایا ہے جو مینوں اللہ نے اتنا اونچا مینوں مقام عطا فرمایا ہے کوچو کڈ کے مینوں مصر دا بادشاہ بنایا ہے انہو یتقی و یصبر اے جو کچھ ملیا ہے تے مینوں تقوی دی وجہ تو ملے ہے میرے ویر تقوی کرن والیاں نال اللہ پیار فرماندے نے اور دوسری بات تقوی کرن والیاں نال بھی اللہ پیار کردے نے اور کنہ لوگاں نال اللہ پیار فرماندے نے واللہ یحب المتطہرین پاک رہن والیاں نو اللہ پسند فرماندے نے پاک رہن والیاں اللہ پیار کردے نے میرے ویر بات ہو رہی اللہ کنہ لوگاں نو پسند کردے نے کنہ لوگاں نو پیار کردے نے اللہ اونا لوگاں جڑے پاک رہن والے جنہاں دے اپنے کپڑے بھی پاک جنہاں دا جسم بھی پاک اللہ اونا نو پسند کردے نے اے پاکیزگی اللہ دی بڑی وڈی نعمت ہے میرے ویر اپنا جسم پاک اپنا وجود پاک تو اینو کوئی حیثیت نہیں دینا ہے اپنا ہر ٹائم ہر وقت اپنے جسم نو پاک رکھے آ کر مینوں پیارے محبوب دا فرمان یاد آیا ایک میرے پیارے محبوب گزر رہنے ایک قبرستان جو میرے محبوب دا گزر ہویا تے قبر والیاں نو عذاب ہو رہا سی تے میرے محبوب جناب محمد آپ فرماندے میرے صحابہ دسو تے سائی تانوں پتہ ہے کہ انہاں نوں لوگاں نوں عذاب کس وجہ تو ہو رہا ہے انہاں گناہ دی وجہ تو ہو رہا ہے جنوں اسی معمولی سمجھنے ہاں اسی چگلی نو معمولی سمجھنے آم تے چگلی دی وجہ تو اے بندہ ہر دی چگلی کرنے والا ہر دی چل دیاں پھر دیاں چگلیاں کرنے والا تے گلے کرنے والا اس وجہ تو اس نو عذاب ہو رہے ہیں میرے ویر نہ کریا کر اپنے دل نو ہر گل تو پاک صاف کریا کر اپنے دل نو حسن تو پاک کر لے اپنے دل نو حسد بغض کینے تو پاک دے صاف کر لے اور دوسرا میرے محبوب فرماندے نے اے بندہ اپنے کپڑیاں تے پیشاب دیاں چھٹاں پہ جاندیاں اے دے جسم تے چھٹاں پہ جاندیاں انہاں دا خیال ہی نہیں سی کردا اللہ معمولی بات ہے جسمہ دی بات ہے روح دی بات ہے اپنا جسم ہی پاک کر لو اپنا کپڑے بھی پاک جسم ہی پاک میرے ویر اگر جسم پاک نہیں کپڑا پاک نہیں اس بندے دی عبادت بھی قبول نہیں میرے ویر میں پیارے محبوب دا فرمان یاد آیا اتنا قیمتی سفر بندہ کر کے گیا ہے مکے مدینے دا سفر کر کے گیا آئے تے کٹے مٹی پینے اللہ دے دربار وچ کھڑا ہے آندے اللہ سونے مینوں چیزاں عطا فرما دے اللہ مینوں عطا فرما دے اللہ فرماندے نے اپنے والے ویکھ اپنا ادین دے سر تے مٹی پئیے گرد و غبار پئیے پکیزہ سفر کر کے گیا ہے آندا مینوں اللہ عطا فرما دے اللہ مینوں کچھ عطا فرما دے اللہ فرماندے تیرا کھانا بھی نہیں پا تیرا کھانا بھی نہ پا کے تیرا کھانا بھی حرام دا تیرا پہننا بھی حرام تیری دعا کیویں قبول ہوئے میرے ویر حلال کھایا کر اپنی آپ بھی کھایا کر اپنی اولاد نو بھی حلال کھوایا کر حلال کھان وال اللہ پیار کر دینے واللہ یحب المتطہرین اگلا
بندہ کون ہے جن اللہ پیار کر دینے اللہ انصاف کرن والے اللہ پیار کر دینے انصاف کرن والے ان اللہ یحب المقسطین اللہ انصاف کرن والے پیار کر دینے میرے ویر انصاف کریا کر اپنے گھر اندر انصاف کریا کر اپنے بیویاں دے درمیان انصاف کریا کر اپنے بیٹے اور بیٹیاں دے درمیان انصاف کریا کر اپنی فیملی دے درمیان انصاف کریا کر میرے ویر انصاف اللہ دے ہاں اتنا بڑا اللہ عمل ہے خود میرے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول نام ایک فاطمہ نامی عورت نے چوری کر لئی تے بڑے وڈے قبیلے دی سے یہ سوارچی لے کے آگئے آندے نے سونیا اے بڑے وڈے قبیلے دی بیٹی ہے انہاں دے قبیلے تے داغ لگ جائے گا ہاتھ کٹیا گیا داغ لگ جائے گا سونیا انہاں درگزر کر جو معاف کر دے ہو میرے محبوب فرماندے نے اور میرے حداں دے درمیان جے میرے کو سفارشاں کروان دے ہو اس پیغمبر نے فرمایا او جو ساری کائنات دا سردار ہے آپ فرماندے ہیں لوگوں سن لو اور دنیا کائنات دیو سن بے لوگوں سن لو اگر میری بیٹی فاطمہ بھی چوری کر دی اگر میری بیٹی پیاری میرے دل دا جگر گوشا میری پیاری بیٹی فاطمہ بھی چوری کر دی اج میں اندہ بھی ہاتھ کٹ دیندہ انصاف نو وصیت نہیں دین ہے تیرے کو کوئی مقدمہ آ جائے ڈنڈی مار جانے برادری دا خیال کر جانے دوستاں دا خیال کر جانے اپنی اولاد دا خیال کر جانے اوے کملیا تینوں پتہ نہیں انصاف میرے اللہ نو کنا پسند ہے کل قیامت والے دن انصاف کرن والیاں نو اللہ نور دے ممبراں تے بٹھان گے نور دے ممبراں تے بٹھان گے اور انہاں لوگاں نو انصاف کرن والے اللہ اپنے عرش عظیم دا سایہ بھی عطا فرما دیں گے انصاف کریا کر ہر معاملے اندر اور اگلی باتیں کنہ لوگاں اللہ محبت کر دینے ان اللہ یحب المتوکلین جڑے توکل کرنے والے نے کام کر دینے بھروسہ میرے اللہ تے محنت کر دینے توکل میرے اللہ تے محنت کر کے بھروسہ میرے اللہ تے کر دینے یا اللہ میں اینے جو گاسی اللہ اے وائی نو ٹائم دے پانی لگانا میری ذمہ سی میں پانی لگایا انہوں فصل ٹائم تے میں کھاد بھی لگائی دعائی بھی لگائی اللہ میں بھی سٹ کے آ گیا ان میرا توکل تیرے تے میرے ویر توکل اپنے اللہ دے کریا کر اور اس لوگوں دے اللہ پیار کر دینے اور اگلے لوگوں نے جنہ لوگ اللہ پیار کر دینے میں وہ عمل دس رہے ہیں ان اللہ یحب المحسنین اللہ احسان کرن والے ہیں اللہ محبت کر دینے محسنین محبت کر دینے نہ لوگاں تے اللہ سانو احسان سمجھے توفیق عطا فرمائے احسان کیے اللہ اکبر اللہ احسان وے ایک بات وے کسے تے نیکی کر دیو اس نیکی نو جتلانا نہیں اس نیکی نو جتلانا نہیں ایک احسان ہے دوسرا مان ہے احسان وے جس اللہ نے پیدا کیتا ہے تے او دی عبادت بھی پوری توجہ تے پوری دھیان نال کریا کر اللہ اکبر اللہ او دے جدوں عبادت کریں رکوع کریں قیام کریں سجدہ کریں دل لگا کے کریا کر دل لگا کے کریا کر ایویں کریا کر جویں میرے اللہ میرے سامنے نے یا اللہ میں نو دیکھ رہے نے اے نہیں کر لے جو میرے کو سجدہ قیام کرنا پیا میں اللہ نو دیکھ رہے ہاں جی اے کیفیت نہیں کم از کم اینا سمجھ لے کہ میں نو میرا اللہ دیکھ رہے آئے ایسی عبادت ایسا رکوع ایسا قیام
اللہ اکبر اس اللہ دی شان دن رات سمجھیا کر مینوں بات یاد آئی اسی کیوں نہ ہر ٹائم ہر وقت اندر اللہ نو یاد کریے اللہ سونے دی شان نرالی اہل دن بڑی پیاری پیار کیتی ہے آندے نے اللہ سونے دی شان نرالی اول اللہ آخر اللہ اللہ ہے ہر شیدا والی اللہ سونے دی شان نرالی کیوں میں محبت کرام اللہ سونے دی شان نرالی او رحیم کریم صداوے او رحیم کریم صداوے زندگی موت او دے ہاتھ وچ سب دی کردار والی اللہ سونے دی شان نرالی اللہ سونے دا ہر تھان نائم اللہ سونے دا ہر تھان نائم کتے او نہیں کیڑی او تھائم جتھے او نہیں کیڑی او تھائم رحمت اس دی ہر تھان وس دی رحمت اس دی ہر تھان وس دی او سب دی کردار کوالی اللہ سونے دی شان نرالی اللہ اگلی بات سنیں جے آؤ اللہ سونے دی عبادت کریے اللہ سونے دی عبادت وچ ڈوب مریے او اللہ ہی سونا بخشن ہارا او اللہ سونا ہی بخشن ہارا او دی ذات سب تو عالی اللہ سونے دی شان نرالی اللہ اپنے اللہ دی عبادت ہر ٹائم ہر وقت کرنے توفیق نصیب فرمائے اور آخری بات جس وجہ تو اللہ جس عمل دی وجہ تو اللہ محبت فرمان دینے ان اللہ یحب التوابین توبہ کرن والیاں دے نال اللہ محبت کر دینے اللہ سانو توبہ دی توفیق نصیب فرما دے اللہ سونا سانو توبہ دی توفیق نصیب فرما دے توبہ کرن والے اللہ پیار کر دینے توبہ کرن والے نال اللہ پیار کر دینے اور آخری میں عمل دسنا چاہ رہے ہیں یہ چاندے ہو کہ اللہ میرے نال محبت کرے تے او دے نبی نال محبت کرے آ کرو اللہ اپنے محبوب دی سچی محبت نصیب فرمائے پیارے محبوب دی محبت دی علامت کیے جو میرے محبوب نے فرما دیتا ہے او دے حکمہ دے عمل کرنا ہے او دی بات نو قبول کرنا ہے او دی پیارے محبوب دی ہر بات نو قبول کرنا ہے خوشی نال غمی نال جیسا بھی حالات ہوئے پیارے محبوب دی بات نو سینے نال لگانا ہے اللہ اپنی محبت عطا فرما دیں گے او جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پامیں لاکھ گنہگار بیڑا پار ہو گیا آخری عمل دسنے لگا پیارے محبوب دی محبت بابا جی نے بیان کیتا ہے آندھے جدا نبی جی دے سنگ پیار ہو گیا پامیں لاکھ گنہگار بیڑا پار ہو گیا او نبی طٰہٰ والا جس نے تاج پالیا او نبی طٰہٰ والا جس نے تاج پالیا ایک رات چاڑ براق تے معراج پالیا ہو کے کعبہ قوسین رات دار ہو گیا جدی نبی دے دوارے تیر سائی ہو گئی او دے گناہ دے پاپاں دے صفائی ہو گئی او دا دوزخ وی یارو گلزار ہو گیا اللہ او دا دوزخ یارو گلزار ہو گیا میرے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا جس دامن پڑ لیا مکی مدنی پیر دام او تے او سے ہی بوئے دا چونکی دار ہو گیا میرے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا پامیں لاکھ گنہگار بیڑا پار ہو گیا
اگلی بڑی بات کرتے ہیں جدا نبی دی حدیثوں دل آکدائی نہیں فقہ کوفیاں تے شافیاں دی تاکدہ نہیں او تے کالا کالا دے اندر سر شار ہو گیا میرے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا جنوں ذرا اثر ہو گیا خلیل رنگ دا او غیراں کو جا کے نہیں اولاداں مانگ دا او تے حسبن اللہ تھی شاہکار ہو گیا جدا نبی جی دے سنگ پیار ہو گیا پامیں لاکھ گنہگار بیڑا پار ہو گیا اگے بڑی قیمتی بات فرماندے نے مکے وچ ایک مائی نے سی منہ کلمہ بولیا آئیاں سینکڑے مصیبتاں نے سی دل ڈولیا بدن اونٹاں نال بن کے دو پھاڑ ہو گیا میرے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا کوئی 70 دیاں مار کے دیوارے آمدہ کوئی 70 دیاں مار کے دیوارے آمدہ کوئی 70 دیاں مار کے دیوارے آمدہ پردہ کلمہ عیسیٰ اے ہو جیاں پامدہ جبریل اندے شکل چے اتار ہو گیا جبریل اندے شکل چے اتار ہو گیا میرے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا کوئی حبش ولایتوں پہ خط لکھ دا کوئی حبش ولایتوں پہ خط لکھ دا کوئی کالا جیا بلال آیا کدھروں وکدا لال پرید کالا رنگ بھی سنگار ہو گیا میرے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا جدوں مسلمان سچا پکا مسلمان سی اینوں بیڑیاں جہازاں دا کدوں خیال سی اے جدوں پکا سچا مسلمان سی اینوں بیڑیاں جہازاں دا کدوں خیال سی چڑھیا گھوڑے تے سمندروں پار ہو گیا چڑھیا گھوڑے تے سمندروں پار ہو گیا میرے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا اے جدوں حق دے ترقی دے سی تانگ رکھ دا اے جدوں حق دے ترقی دے سی تانگ رکھ دا زمینوں چک کے پہاڑاں تے اولانگ رکھ دا زمینوں چک پہاڑاں تے اولانگ رکھ دا اج چھڈیا قرآن تے خوار ہو گیا اج چھڈیا قرآن تے خوار ہو گیا میرے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا پامیں لاکھ گنہگار بیڑا پار ہو گیا اللہ اپنی اور اپنے محبوب سچی محبت نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین